دسیا رہندا اے، ہن ساہ وی نیں، کھلے راہ وی نیں۔ ہن ساہ وی نیں، کھلے راہ وی نیں، ایسے ڈھوک انوکھڑے ڈھکنے نئیں۔ چل پئیے تے منزلاں مک جاندیاں۔ دل تو کیا چیز ہے، ہم روح روح میں اترے ہوتے، تو نے چاہا ہی نہیں چاہنے والوں کی طرح۔ ماہ رمضان المبارک دا مہینہ اے، اللہ تعالیٰ نے سیل لگا دتی اے۔ اللہ تعالیٰ دی بڑی فضل و کرم اے، اوہدا لکھ لکھ شکر اے کہ اللہ تعالیٰ نے ماہ رمضان سانوں اپنی زندگی دے وچ دوبارہ سانوں روزے رکھن دی اللہ تعالیٰ نے ایہہ موقع دتا اے اور اللہ تعالیٰ دی بڑی مہربانی ہوئی اے۔ تے ایہدے چ اللہ تعالیٰ نے نیکیاں دی سیل لگا دتی اے۔ اوہ کوئی بدبخت اے، کوشش کرو کہ اس رمضان المبارک دے وچ نیکیاں کٹھیاں کرن دی۔ اللہ تعالیٰ نے شیطان نوں بنھ دتا اے، تسی نفس نوں بنھن دی کوشش کرو۔ ایہہ بڑا چال باز اے۔ ایہہ بندے نوں، شیطان تے نفس دو چیزاں نیں جیہڑیاں بندے نوں گمراہ کردیاں نیں۔ ایہہ بڑا چلاک اے جیہڑا نفس اے۔ ایہنوں اج تسی بنھن دی کوشش کرو، شیطان نوں اللہ تعالیٰ نے بنھ دتا اے۔ ایہہ دسیا رہندا اے، ہن ساہ وی نیں، کھلے راہ وی نیں۔ ہن ساہ وی نیں، کھلے راہ وی نیں، ایسے ڈھوک انوکھڑے ڈھکنے نئیں۔ چل پئیے تے منزلاں مک جاندیاں۔ گھر بیٹھیاں منزلاں مکدیاں نئیں۔ اگر چلیے، کوشش کریے ایہہ نفس نوں قابو کرن دی، تے اللہ تعالیٰ دی مدد کردا اے۔ ایہہ بیماری، ایہہ چھوٹا جیہا اینا خوبصورت اللہ تعالیٰ نے سانوں ایہہ موسم دتا، خوبصورت ٹھنڈے روزے دتے نیں۔ ایہہ ہن تے چھوٹے چھوٹے بچے جیہڑے نیں، اوہ وی روزہ جیہڑے نیں اوہ رکھ لئے نیں۔ تے اللہ تعالیٰ سارے مسلماناں نوں ایہدے وچ زیادہ زیادہ رحمت دا عشرہ چل رہیا، اللہ تعالیٰ زیادہ زیادہ اپنا ایہہ نیکیاں دی کمان دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔